ونسلم ونسلم على رسوله النبي الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم ببركة بسم الله الرحمن الرحيم قل ما يأبأ بكم ربي لولا دعاؤكم فقد كذبتم فسوف يكون لزاما صدق الله مولانا العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند درود پاک پڑھو صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلہ اونچی آواز میں درود شریف پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود لا محدود نبی معظم شفیع محترم احمد مجتبی سرور کون و مقام حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وآصحابہ وبارکہ وسلمان دی بارگاہ بے قسمنا دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد عزیز برادران اسلام آج دائے نورانی پروگرام باحوالہ ذکر اصال ثواب انعقاد پذیر ہے جس دے اندر اساں ساریانو حاضری کا شرف حاصل ہو رہے ہیں۔ میں دعا گو ہاں کہ رب کائنات ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور بھائی محمد فوجی افتخار صاحب اور چچا جی محمد بھٹا صاحب انہاں دی والدہ محترمہ دی اللہ پاک بخشش فرمائے۔ قرآن پاک کی جنہی آیت مبارکہ میں تلاوت کی تھی اس دا تعلق سورہ فرقان دے نالے اللہ رب العزت دی ذات نے ارشاد فرمایا قل ما یأبأ بکم ربی لولا دعاؤکم فقد کذبتم فسوف یکون لزاما۔ اے محبوب صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں نو فرما دیو کہ میری عبادت کرن اگر جے تسی میری عبادت نہ کرو تے اے دے نال منوں کوئی فرق نہیں پیندا۔ ما یأبأ بکم ربی لولا دعاؤکم اگر جے تسی او دے کولوں دعا نہ کرو تے رب فرماندا ہے منوں کوئی فرق نہیں پیندا۔ فقد کذبتم یقیناً جڑا بندہ میری عبادت نہیں کردا تے میرے کولوں دعا نہیں کردا فقد کذبتم تحقیق اللہ آندہ وہ بندہ جھوٹا ہے۔ فسوف یکون لزاما اور جھوٹیاں واسطے اللہ نے بڑا ڈاڈا عذاب تیار کر کے رکھے ہے۔ قرآن پاک دی اے آیت مبارکہ جڑی ہے انہیں سانوں دسیا بھائی عبادت کدی کرنی ہے۔ تسی سارے بندے جڑے ہو کدے ادھر کدے دھیان کدے ادھر کو دیکھ رہے ہو، ادھر میرے اللہ توجہ رکھو۔ میں قرآن پڑھ رہے ہاں کہ قرآن پڑھنا سنت ہے اور سننا فرض ہے۔ سننا اچھی بولو کی ہے سننا جنہیں اکتے فرض ہے نا وہ بولے کی ہے قرآن سننا فرض ہے۔ ادھر میرے دھیان رکھو کہ جے میں کوئی گل کراں تو جواب دیو گو جس طرح دا ری ایکشن ہوتا ہے اسی طرح دا جس طرح دا ایکشن ہوتا ہے اس دا ری ایکشن بھی ہونا چاہیے کہ میں لگا بس تو ہونا چھوڑیاں چھٹیاں کوئی پتہ نہیں کی کہتا پیا کی کیڑی گل کر رہے ہیں۔ نہیں جیڑی میں گل کراں اگر جے تانوں سمجھ جائے تے اونچی آواز نال کہنا ہے سبحان اللہ۔ کی کہنا ہے؟ اونچی آواز نال کہنا ہے۔ کی کہنا ہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ پاک نے قرآن پاک دے اسلوب نو اور مفہوم نو کس طرح واضح کر چھڑے۔ اللہ رب العزت دی ذات فرماتی ہے کہ اے محبوب انہاں لوگاں نو فرما دیو یا اللہ کی آکھاں فرمایا انہاں لوگاں نو دس دیو کہ عبادت اللہ دی کرن عبادت تو بعد دعا کرنا
جیڑا دعا نہ کرے گا، جیڑا عبادت نہ کرے گا، فرمایا فقد کذبتم، یقیناً وہ بندہ جھوٹا ہے، فسوف یکون لزاما، رب پہ آندہ ہے، میں کولو نہیں آندہ پیا۔ اللہ فرماتا ہے جھوٹیا واسطے میں وہ عذاب تیار کر کے رکھے ہے کہ جدو وہ دے وچ جان گے تے پھر تڑپن گے تے آکھن کے یا اللہ ایک موقع دے، اسی دنیا دے اوتے جا کے نیکی کریے، تیری عبادت کریں گے، تیرے کولو دعاواں کریں گے، پھر رب آکھے گا موقع دیتا سی، جدو تسی فائدہ نہیں اٹھایا تے ہن دوبارہ موقع نہیں دیتا جا سکتا، ہن دوبارہ موقع دیتا جا سکتا۔ سارے دعا واسطے کٹھے ہوئے ہیں، یہ دعا جڑی ہے اساں آج شروع کیتی ہے یا ساڑھے نالوں پہلا بھی کسے نے کیتی ہے؟ پیغمبر اسلام صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے پاک درباری چو پتہ کرنے ہیں کہ تساں بھی کدی کسے واسطے معافی دی دعا کیتی ہے کہ نہیں؟ آقا علیہ السلام ایک دن مسجد دے اندر تشریف لے آئے، سرکار انبیاء صلی اللہ علیہ وسلم نے فجر دی نماز ادا فرمائی، سرکار حجرہ مبارک دے اندر چلے گئے، کسے نال کوئی گل نہیں کیتی، میرے آقا نے حجرے میں جا کے رونا شروع کیتا، زور دا ویلا ہو گیا، آقا علیہ السلام زور دی نماز ویلے باہر تشریف لے کے آئے، سرکار نے زہر دی نماز ادا فرمائی، پھر حجرہ مبارک دے میں چلے گئے، سرکار نے رونا شروع کر دیتا، لوگوں اثر دا ویلا ہو گیا، نبی پاک اثر تک روندے رہے، اثر ویلے سرکار باہر تشریف لے آئے، نبی پاک علیہ السلام نے اثر دی نماز ادا فرمائی، پھر حجرہ مبارک دے میں چلے گئے، سرکار نے رونا شروع کر دیتا، مغرب کا وقت ہو گیا، نبی پاک نے مغرب دی نماز ادا فرمائی، پھر رونا شروع کر دیتا، عشاء دا ویلا ہو گیا، سرکار روندے رہے، عشاء دی نماز ادا فرمائی، سرکار حجرہ مبارک کے اندر چلے گئے، لوگوں حجرہ مبارک کے جا کے نبی پاک ساری رات روندے رہے، جدو فجر دا ویلا ہویا، باہر آئے نماز پڑھائی، کسی نے کوئی گل نہیں کی تھی، ایسے طرح روندے رہے، 3 دن حضور ایسے طرح دن تے رات روندے رہے، صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دے دل وچ خیال آیا کہ نبی اتنا روتا پیا، پوچھئے تے صحیح نہ کسی نال گل کردے نے، نہ کسی نال کوئی کلام کردے نے، 3 دن ہو گیا نے، دنے بھی روندے نے، رات نو بھی روندے نے، ایک صحابی گیا جنہ دا نام حضرت ابو بکر صدیق ہے، جا کے دروازہ کھڑکایا، آکھیا سونے بوا کھولو، میرے آقا نے دروازہ نہیں کھولیا، سرکار روئی جا رہے نے، کان لا کے سنیا، آواز آ رہی ہے ربی حبلی امتی، سبحان اللہ، تجھے بولو سبحان اللہ، گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ تھوڑی ایک اور کٹ کر دیں، سرکار نے آکھیا ربی حبلی امتی، یا اللہ میری امت دی بخشش کر دے، یا اللہ میری امت دی بخشش کر دے، اللہ کے نبی کہہ رہے ہیں، صحابہ جدو سنیا نا تے صحابہ کرام رو رہے ہیں کہ سرکار دے اوپر 3 دن ہو گئے نے، کس طرح دی کفیت تاری ہے، کنج دی کفیت نبی پاک دے اوپر تاری ہے، 3 دن گزر گیا نہیں، سرکار روئی جا رہے ہیں، شاعر کہندہ کدی روندا رہیا جا کے غاراں دے وچ، کدی روندا رہیا جا کے غاراں دے وچ، تے کدی منگیاں دعاواں بیٹھ یاراں دے وچ، تے کدی منگیاں دعاواں بیٹھ یاراں دے وچ، سونا نبی احمد مجتبی ساڈی بخشش لئی رب نو منودا رہیا، اونچی بولو سبحان اللہ، کدے روندا رہیا جا کے غاراں دے وچ، تے کدے منگیاں دعاواں بیٹھ یاراں دے وچ، سونا نبی احمد مجتبی ساڈی بخشش رب نو منودا رہیا، نبی پاک علیہ السلام 3 دن حجرہ مبارک دے اندر جا کے رو رہے نے،
روندیاں روندیاں 3 دن گزر گئے نے حضرت ابو بکر نے پوچھا سونیا وجہ کی ہے میرے آقا نے دروازہ نہیں کھولیا لوگوں حضرت علی آئے آ کے دروازہ کھڑکایا دروازہ نہیں کھلیا میرے آقا دے غلام کہندے نے نبی پاک نے دروازہ نہیں کھولنا پوچھا گیا کہ میں کھولن گے فرمایا نبی بیٹی نو لے کے آؤ سیدہ زہرا پاک ہون گیا چپ کران دی لوڑ ہی پیدا نہیں ہوئے گی آقا آپ ہی چپ کر جان گے حضرت سلمان فارسی گئے نے جا کے دروازہ کھڑکایا ہے اندروں آواز آئی مندل باب کون دروازے دے سیدہ سلمان آیا ہے آؤ چاچا سلمان کی میں آئے آخیا سیدہ آقا علیہ السلام کن دے لوگ آنے اجرہ مبارک دے وچ رو رہنے اچھا اٹھان دی بڑی کوشش کی تھی ہے لیکن سرکار اٹھ دے نہیں تسی جاؤ گیا نبی پاک سر چک لین گے حضرت فاطمہ کرو نکلیاں نے چادر سر دے اتے لئی لوگوں چادر نو باران ٹانگے لگے ہوئے حضرت سلمان نے وکھیا چادر دے اتے ٹانگیاں دی پوری لین لگی ہوئی ہے رب کائنات دی بارگاہ چنج کی تھی مالکا کافران دیاں بیٹیاں نو زرق برق لباس دینے اے مولا تیرے محبوب دی بیٹی ہے اے دی چادر دے اتے باران ٹانگے لگے ہوئے سیدہ دے کان میں آواز پہ گئی عرض کی تھی اے چاچا میرے نا چادر دیا ٹانگیاں وال نہ ویکھو اگر جے ویکھنے تے فاطمہ دے عرشاں دے چرچیاں وال ویکھ لو کدھر ویکھ لو عرشاں دے چرچیاں وال ویکھ لو حضرات حضرت فاطمہ گئیاں جا کے دروازہ کھڑکایا میرے آقا نو پتہ لگ گیا میری دھی آ گئی آئے تیاں نہیں او پردیس میں پاک تیاں نبی پاک علیہ السلام نے پتہ لگ گیا کہ میری دھی فاطمہ آ گئی نبی پاک علیہ السلام نے سر سجدے دے بھی چکی آئے لوگ کر کے سر سجدے دے بھی چکی آ میری سرکار اگے بڑھ کے دروازہ کھولے آئے نبی پاک نے ویکھیا کہ میری دھی آ گئی ہے سرکار نے سینے للا کے نبی پاک روئی جانے میں ادھر حضرت فاطمہ بھی روڑ لگ پئیاں نے روندیا میری سرکار نے پھر سجدہ کر لیا ہے بڑے بڑے سجدہ کیتا ہے سجدہ کرنے دے بعد عرض کی یا اللہ میری امت دی بخشش فرما لے حضرت فاطمہ نے پتہ لگ گیا میرا بابا امت دے غم وچ پیار ہوندا ہے حضرت فاطمہ رو رہی نے تے رو کے کہندیاں نے یا اللہ اے میرے جنیاں بھی اپنی زندگی دے اندر نیکیاں کیتیاں نے اے میری ساری عمر دیاں نیکیاں میرے بابے محمد دی امت نو عطا فرما دے اچھی بولو سبحان اللہ ساری نیکیاں میرے بابے محمد دی امت نو عطا فرما دے او سنیو این کر کے جنو سیدہ فاطمہ روحن لگ پئیاں تو کیا بابا اڑتے میں دعا کیتی ہے اڑ سر سجدے دے وچوں چک لو میرا اللہ تہاڈی امت دی بخشش فرما دے گا آقا علیہ السلام سر نہیں چک دے پے حضرت فاطمہ کہن لگیاں اے بابا اگر تسی سر نہ چکیا میں چولی چک کے رب کائنات کی بارگاہ وچ دعا کر دینی ہے اللہ میری دعا کو رد نہیں کرے گا رب کائنات نے فرمایا جبریل رب جلیل حکم دے فرمایا چھتی جاؤ میرے یار کو جا کے کہہ دو
فاطمہ نو کہے چوری چھپ کے دعا کرن دی کوئی لوڑ نہیں، قیامت والے دن جویں راضی ہوے گی اسی انجی کر لواں، جویں راضی ہوے گی اسی انجی کر لواں گے۔ حضرات نے وقار میرے تے تواڈے لجپال علیہ الصلوۃ والسلام آپ نے جناب والا جدوں خوشخبری ملی ہے سرکار نے سر سجدے دے وچ چک لے آئے، پھر بھی نبی پاک ساری رات مصلی تے کھلے رہنا تے امت دی بخشش دیاں دعاواں کرنیاں اور سنیاں ہو جڑے ویلے دعاواں کردیاں رہنا رب کائنات کو ایک دن ترس آ گیا، اللہ رب العزت کی ذات نے فرمایا محبوبہ رات کا کچھ حصہ سو میں لیا کر ساری رات روتا رہنا ہے۔ اللہ کے پیارے محبوب نے عرض کی تھی مالکا میں روما کیوں نہ، اے امت ایڈی گناہگار ہے، اے دیکھنا کتنے گناہ کر دیے، اے میری امت بڑی گناہگار ہے، یا اللہ میں سوما کیویں؟ رب کائنات نے فرمایا سونے عرشاں دے اوپر آ جا، بیٹھ کے نالے گلاں کران گے نالے دھیان تے مار، میری رحمت دا دریا بڑا ہے یا تیری امت دے گناہ زیادہ نے؟ اچھی آخو سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام عرش تو پار لا مقام دے اوپر چلے گئے، رب کائنات دی بارگاہ دے اندر اللہ رب العزت دی ذات نے پوچھیا اے سونیا تو میری بارگاہ دے وچ آیا ہے مانگ کوئی چیز میں تینوں عطا کر دیا، رب کائنات دی بارگاہ عرض کیتی یا اللہ میری امت دی بخشش فرما لے، اللہ فرمایا تیری اس دعا دا صدقہ 70,000 امتی دی بخشش فرما دیتی ہے۔ دوسری بار پوچھیا اے سونیا کچھ منگ لے، یا اللہ میری امت آکھیا 70,000 اور بخش دیتا ہے، آکھیا اور کچھ منگ لے، یا اللہ میری امت آکھیا 70,000 اور بخش دیتا ہے۔ 700 مرتبہ رب کائنات نے میرا آج دی رات اپنے نبی کو پوچھیا ہے سونیا میرے کولوں کچھ منگ لے میں تینوں عطا کر دیا، رب کائنات کے پیارے محبوب نے 700 مرتبہ اللہ کے قرب وچ بیٹھ کے امت کی گل کیتی ہے، رب کائنات نے وعدہ کر لیا ہے اے سونیا قیامت دا دن ہوے گا میں 700 ٹولا بناواں گا جدے وچ ہر ایک ٹولا 70,000 دا ہوے گا، اے سونیا میں انہاں کولوں حساب نہیں لواں گا، تیری دعا دا صدقہ میں انہاں سارے دی بخشش فرما دیاں گا۔ حضرات دی مقار میرے تے تواڈے لجپال آقا معراج تو ہو کے واپس آ گئے، نمازاں لے کے آئے، آکھیا سونیا اے نمازاں جا کے اپنی امت نو دیو، او پڑھن گے گناہ کرن گے، جدوں نماز پڑھن گے میں گناہ معاف کر دیاں گا۔ حضرات دی مقار پھر بھی آقا نے ساری رات رونا، تقاضۂ بشریت پیراں دے وچ ورم آ جانی، پیر سج کے موٹے ہو جانے۔ ایک دن رب کائنات نے پوچھیا اے سونیا میں دست چھڑ تو چاہنا کیے، رب کائنات دی بارگاہ عرض کی یا اللہ میری امت دی بخشش فرما لے، اللہ رب العزت دی ذات نے فرمایا سونیا ایک سودا کر لیں اچھی آنکھوں سبحان اللہ، ایک سودا کر لینے یا اللہ کیسا سودا؟ رب کائنات نے فرمایا تیرا کوئی امتی کلمہ پڑھن والا مرن تو 1 سال پہلا توبہ کر لوے گا، میں اودے کولوں حساب نہیں لواں گا، اودی میں بخشش فرما دیاں گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے عرض کی یا اللہ میرے امتیاں نو کوئی پتہ ہونا ہے اسی 1 سال بعد مر جانا ہے، رب کائنات نے فرمایا پھر کی جانا ہے؟ آخیا یا اللہ وقت کٹنا چاہیے ہے، عرض کی مولا تھوڑا ٹائم ہونا چاہیے ہے، رب کائنات نے فرمایا 6 مہینے مدد تو پہلا جڑا توبہ کر لوے گا میں اودی بھی بخشش فرما دیاں گا۔ آخیا یا اللہ میرے امتیاں نو کوئی پتہ ہونا ہے اسی 6 مہینے بعد مر جانا ہے، لوگوں وقت کٹ رہا پھر 3 مہینے دے آیا، آخیا یا اللہ اور کٹنا چاہیے ہے، پھر آواز آئی مرن تو 1 مہینہ پہلا، آخیا یا اللہ اور وقت کٹنا چاہیے ہے، رب کائنات نے فرمایا 1 دن مرن تو پہلا توبہ کر لوے گا، 1 دن مرن تو پہلا توبہ کر لوے گا میں اودی بھی بخشش فرما دیاں گا۔ یا اللہ میرے امتیاں نو کوئی پتہ ہونا ہے میں 1 دن بعد مر جانا ہے، رب کائنات نے فرمایا اے سونیا جانا کی ہے، عرض
की माल का वतन होर कटना चाहिए। रब्बे कायनात ने फरमाया सोनिया जड़ा मरन तो चंद मिनट पहले तौबा कर लवेगा मैं ओदी भी बख्श फरमा देंगा। अज की या अल्लाह मेरे उम्मतियों को कोई पता ही होना है मैं चंद मिनटां दे बाद मर जाना है होर वतन कटना चाहिए। रब्बे कायनात ने फरमाया महबूबा ये तेरी खातर ये सिर्फ तेरी खातर ये महबूबा सिर्फ तेरी खातर सोनिया सिर्फ तेरी खातर या अल्लाह मेरी खातर की करेगा। अखिर सोनिया तेरी खातर ये कर सकना वा या अल्लाह की कर सकना है। रब्बे कायनात ने फरमाया जो चाहा कर सकना वा पर तेरी खातर मैं इतना कर देंगा या अल्लाह की करेगा। फरमाया तू साल से भी राजी नहीं होया फिर 6 महीने से भी राजी नहीं होया फिर 1 महीने से राजी नहीं होया फिर 1 घंटे से राजी नहीं होया फिर चंद मिनटों से भी राजी नहीं होया। सोने तू किवें राजी हो रहा है या अल्लाह वक्त होर कटना चाहिए। रब्बे कायनात ने फरमाया ऐ सोनिया तेरा कोई उम्मती कलमा को आखिरी समय होते होगा साज होता रहेगा कोई साज आता रहेगा साज होता रहेगा साज जाता रहेगा आखिरी सा रह जाएगा जड़ा अंदर जाएगा ते बाहर नहीं आएगा। ये सोनिया इस वेले भी तेरे किसी उम्मती दी जुबान दे उत्ते मेरा ते तेरा ना आ जाएगा मैं ओदे कोलों भी हिसाब नहीं लवांगा। तेरी दुआ दा सदका मैं ओदी भी बख्शिश फरमा देया तेरी दुआ दा सदका मैं ओदी भी बख्शिश फरमा देंगा। कदे रोंदा रहा ओ जाके गारां दे विच ओ कदे रोंदा रहा जाके गारां दे विच ते कदे मंगियां दुआवां बैठ के यारां दे विच सोना नबी अहमद मुजतबा ओ साडी बख्शिश नहीं रब नो आखिरी गल कर रहे भाई खोजो मेरे वाल अजकल ना एक रिवाज चल गया आज जदों तुसीं साले सवाब दी महफिल चों बाहर निकलना ते लोकां तरह तरह दी गल्लां करनियां ने कि केड़ा कित्थे लिखे है कि देगा बता के लोकां नूं लंगर भी खवाई लै कित्थे लिखी है कि लोकां दी दावत भी करी दी है। आखिरी गल करनी है 5 मिनट लगनी है 7 मिनट ज्यादा नहीं बस आखिर नबी पाक अलैहिस्सलातो सलाम दे गुलाम है जिन्हां दा नाम है हजरत उस्मान गनी। मैं दसन लगा भाई नीयत चंगी होवे ते फल फिर केड़ा मिलदा दावत करन दा। सरकार दा गुलाम है हजरत उस्मान नबी पाक अलैहिस्सलातो सलाम दी दावत कीती सरकार दावत खाण वास्ते घर आए। जदों नबी पाक अलैहिस्सलाम दावत खा के निकले ना ते हजरत उस्मान गनी रजी अल्लाह तआला अन्हु ने ना कदम गिनने शुरू कर दिते 1 फिर 2 फिर 3 फिर 4 कदम गिन रहे। हजरत मौला कायनात मौला अली रजी अल्लाह तआला अन्हु आपने पूछया कि ए उस्मान है जेडी दावत वाली गल है ये ते मेरी समझ आई ते ए जेडे तुसी कदम गिन रहे हो ये मेरी समझ च नहीं आई। हजरत उस्मान ने अर्ज की आख्या मौला ये गल इस तरह कि मेरा कदों दा दिल करता सी कि मैं नबी पाक की दावत करां ते सरकार मेरे घर दावत दे उत्ते आउण ते दावत खा के निकलन ते जिन्ने कदम मेरे घर तो लेके नबी दे घर तक लगन मैं वो गिन के रखने ने तादाद दे बराबर मैं ओने गुलाम खरीद के आजाद कर देने। हजरत उस्मान दे दिल च ख्याल हजरत मौला अली दे दिल च ख्याल आया कि काश मेरे कोल कोई दौलत होंदी ते मैं भी सरकार दी दावत करदा ते नबी पाक दावत खाण वास्ते आउंदे ते दावत खा के निकलदे ते मैं भी कदम गिनदा ते गुलाम खरीद के आजाद कर देंदा। इसे परेशानी के अंदर हजरत अली घर आए अगे सैयदतुन निसाए अहलुल जन्ना व फातिमातुज ज़हरा सलामुल्लाह अलैहा आप तशरीफ फरमा सन। वेख्या अली तुसी परेशान हो? आख्या हां परेशान हां। क्यों परेशान हो?
تے حضرت مولا علی نے فرمایا میں اس واسطے پریشان ہاں بھائی عثمان نے اج دعوت کیتی سی تے اس طرح انہیں قدم گنے نے میں پوچھیا کیوں گنے نے تے انہوں نے آکھیا میرا دل کردا سی کہ سرکار میرے گھر دعوت تے ہون تے دعوت کھا کے نکلن تے میں قدم گنا تے قدموں دی تعداد دے برابر غلام خرید کے آزاد کر دیاں تے میرے دل وچ خیال آیا کدے ساڈے کول بھی دولت ہوندی اسی بھی سرکار دی دعوت کردے تے نبی پاک دعوت تے ہوندے دعوت کھا کے نکلدے تے اسی بھی غلام خرید کے آزاد کر دے حضرت فاطمہ کہندی نے بس وہ نہیں سمجھے کچھ آکھو سبحان اللہ ایک تے تہاڈی سبحان اللہ انج ڈھلی ہے جویں ساڈی گورنمنٹ ڈھلی ہے کچھ آکھو سبحان اللہ حضرت مولا علی اندر نے ہے پریشانی حضرت فاطمہ کہ بس اینی پریشانی کیا ہے دے نہیں ہے پر یہ کوئی تھوڑی ہے حضرت فاطمہ آکھیا سلام اللہ علیہا آکھیا علی گھبراؤ نہ ہنے جاؤ سرکار کو دعوت دے کے ہنے جاؤ سرکار گھر وچ کوئی کھان لئی چیز موجود نہیں اپنے کھان لئی موجود نہیں آکھیا ہنے جاؤ سرکار کو دعوت دے کے آؤ حضرت مولا علی گئے جا کے نبی پاک علیہ السلام کو دعوت دے کے واپس آ گئے حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ کو پوچھنا چاہتے ہیں اے فاطمہ کھانا کتھوں آئے گا حالے پوچھیا نہیں حالے ارادہ فرما رہے ہیں فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ نے دسترخوان بچھا دیتا ہے اتنے برتن چڑھ دیتے ہیں اتنے جناب والا کپڑا پا دیتا ہے چولہے سے پتیلا رکھ دیتا ہے اتنے ڈھکن دے دیتا ہے آپ مصلی بچھا لے آئے رب کائنات دی بارگاہ چرج کیتی یا اللہ اے علی دعوت دے بیٹھا علی دعوت دے بیٹھا ہے اے مالکا ساڈیاں عزتاں رکھن والا کوئی اتنی دیر وچ میرے آقا تشریف لے کے آ گئے نام سے آقا موجود نے آ کے دسترخوان دے دوالے بیٹھ گئے نہیں جڑے ویلے دسترخوان دے دوالے بیٹھ گئے نہیں او سنیو کھانا شروع کر دیتا ہے جب کپڑا ہٹایا ہے وہ جڑے خالی برتن رکھے سن انہاں دے وچ بڑا لذیذ کھانا نظر آیا لذیذ کھانا نظر آیا ہے نالے کھانا کھاندے نہیں نالے انگلاں چٹدے نہیں نالے کہتے ہیں بڑا مزہ آیا ہے بڑا مزہ آیا ہے حضرات دی وقار ایک دوجے نال گلاں کرتے نہیں اے کھانا تے عثمان دے گھروں بھی کھادا سی پر اینا مزہ عثمان دے کھانے دا نہیں آیا جنہ فاطمہ دے کھانے دا آیا میرے آقا نے گل سن لئی سرکار نے فرمایا اے میرے غلامو جڑا کھانا تسی عثمان دے گھروں کھانا سی او عثمان دے گھر وچ پک کے تیار ہویا سی اے جڑا کھانا تسی ہن کھا رہے ہو اے زمین تے نہیں پکیا غلام عرض کیتی سونے ہم کتے پکیا میرے آقا فرماندے نے اے میرے غلامو اے کھانا جنتی حورا نے اے جنت وچوں پکا کے دوریا اے کھانا جنتی حورا نے جنت وچوں پکا کے دوریا حضرات دی وقار کھانا کھا کے میرے آقا چلے گئے حضرت علی دے دل وچ خیال ہے اے کھانا تے کھا لیا ہے پر غلام کیویں آزاد کراں گا اے لوگو رب کائنات دی نگاہ قدرت مشاہدہ کر رہی ہے رب کائنات نے فرمایا جبریل رب جلیل حکم ہوئے فرمایا چھتی جا میرے یار کو جا کے کہہ دے علی نے کہہ دے پریشان ہونے دی کوئی لوڑ نہیں عثمان دے گھر تو لے کے جتنے قدم نبی دے گھر تک لگے سن اونے قدموں دے بدلے عثمان نے غلام خرید کے آزاد کیتے سن علی جتنے قدم تواڈے گھر تو لے کے میرے یار دے گھر تک لگے نے اسی اونے جہنمیاں نو او جنت عطا کر دتی ہے او کدے رونا جا کے غاراں دے وچ ہتے کدے منگیاں دعاواں بیٹھ کے یاراں دے وچ او سونا نبی احمد مجتبی او ساڈی بخشش نہیں رب نو مناوندا رہیا او ساڈی بخشش نہیں رب نو